حضرت مولانا قائد جمعیت سره پیری طریقتم وایا مولانا بابا الحمدللہ پسلورونو طریقوں کے صاحب طریقت تے جسنگا صاحب سیاست تے و صاحب شریعت تے نو صاحب طریقت تے الحمدللہ ادمنگ حضرت مفتی صاحب فرمائل مشر مفتی صاحب حضرت پیر صاحب مبارک مفتی اعظم پاکستان حضرت اقدس مفتی ورید صاحب رحمت اللہ علیہ وی مولانا جی بے انسان دی ټول اولیاء ور پس روان دی الحمدللہ دا گوری زمون ذمہ داری دی عزت مندو بعد خلقو بلا سنے نیو چت کڑے ہم ہیں سورج ہمارے ساتھ چلو ہم جہاں ہوگے شب نہیں ہوگی کو دے دے کہ سوک جہاد لا تیار ہے الحمدللہ منصر تشکیلات و ترتیب شتا تبلیغی ترتیب شروع شو الحمدللہ و نزدی دا چلو ترتیب شروع شو کہ علم لرا دے کہ طریقت لرا دے کہ دا ختم نبوت خدمت لرا دے فورت دا قیامت گوری انوے جد چاپے کڑے نو پا خدای قسم چی منگا دا ہر چا خیر خواہیو پا خدای قسم